جو کرنا برادران گرامی قدر سرکار خانہ کعبہ دے اندر مکہ مکرمہ دے اندر گئے نے میرے کملی والے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دا دل کیتا ہے کہ جڑا خانہ کعبہ رب دا گھر میرے دادے جناب ابراہیم علیہ السلام نے بنایا میں آج اس کعبے دے اندر جا کے اللہ نو سجدہ کرا کعبے دی چابی جس بندے دے کولے اس دا نام سی عثمان بن طلحہ ایک تے حضور دے غلام نے حضور دے صحابی نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اے وہ نہیں ایک اور بندہ ہے انہاں دا نام عثمان بن طلحہ اے یہودی مذہب نہ تعلق رکھن والا کعبے دی چابی اس بندے دے کولے قاری صاحب بڑی محبت والے لوگ بیٹھے نے بڑی توجہ نہ گلاں سن دے پے نے میرے آقا کریم اس بندے دے کول گئے نے عثمان بن طلحہ نے آکھیا اے کعبے دی چابی تھوڑی دیر واسطے مینوں دے دے میں دروازہ کھول کے اندر جاواں گا اندر جا کے رب نو سجدہ کراں گا واپس آ جاواں گا دروازہ لاک کر دیواں گا چابی تیرے حوالے کر دیواں گا او دشمن آئی اس نے کیا اے عبداللہ دے بیٹے محمد نالے سڑیاں پیوں دا دے دے دین نو خراب کر دے پے ہو نالے سڑیاں بتاں نو جھوٹا کھدے ہو نالے آتے ہو کہ کعبے دی چابی میں تہانوں دے دیواں نا اے نہیں ہو سکدا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا اے میں چابی دین تو انکار کرنے والے یاد رکھ لے ایک دہاڑا آوے گا اللہ اے چابی میں محمد رو دے گا میں جنوں چاہاں گا عطا کردہ جاواں گا حضور نے فرمایا ایک دن آئے گا میرا اللہ ایک کعبے دی چابی میں محمد دے ہاتھ سے رکھ دے گا اور پھر جن میں پسند کراں گا میں ان دے ساں اس جس میں یہ گل سنی نا اس مذاق رہا وہ ہسن لگ گیا اس سے کہ بیکھو جی یہ کوئی گل ہے اس میں قریش دے بڑے بڑے سردار کدے ویسن جو چابی تو ہن لگ بنی ہے میرے آقا نے فرمایا گل لکھ لیں یاد کر لیں ایک دیہڑا اوسی تے وقت میں تن بلا کے یاد کرو سا کہ اے چابی ہے تے اے چابی دا مالک محمد تیرے سامنے موجود وقت گزرتا گیا سرکار اللہ دے حکم دے نال مکہ چھڑ کے مدینہ پاک تشریف لے کے گئے اللہ نے دین اور عزتاں دیتیاں اور برکتاں دیتیاں کئی قبیلے مسلمان ہو گئے کئی قبیلے اسلام دے دست و بازو بن گئے آئیے برادران گرامی قدر جدو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا دین پاورفل ہو گیا ہے طاقت والا ہو گیا ہزارہ دی جماعت صحابہ بن گئی ہے اور اللہ دے حکم دے مطابق دوبارہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اس مکے وچ جا رہے ہیں فاتح بن کے جا رہے ہیں غالب بن کے جا رہے ہیں اللہ دے سونے محبوب جندے وچوں سرکار نو تنگ کر کے کڈیا گیا جس مکے دے اندر میرے آقا نو پریشان کیتا گیا ہے سرکار نو پتھر مارے گئے نے حضور دے نام کنڈے وچھائے گئے نے حضور نو برا بھلا کیا گیا ہے تنگ کیتا گیا پریشان کیتا گیا رب دے یار اس کعبے دے اندر ایک بڑا بڑا لشکر لے کے آئے نے 10,000 صحابہ میرے آقا کریم دے نال چلتے آ رہے نے سارے کافراں نوں جدوں پتہ لگا ہے او محمد بن عبداللہ دے پہنے جنہاں نوں اسی بچے مار دے رہے ہیں جنہاں نوں اسی تنگ کر دے رہے ہیں جنہاں نوں پریشان کر دے رہے ہیں او سارے کعبے وچ آ کے کھلو گئے نے ہاتھ بن کے کھلوتے ہوئے نے نظراں نیلیاں کر کے کھلوتے ہوئے نے ادھر میرے آقا کریم آئے نے اے میں میلاد دا پیغام دینا چاہنا آج ساڈے دل کیڑے سخت ہو گئے نے ایک بندہ سر ہو گئے کوئی گال کر چھڈے اسی جدوں تک داوری جواب نہ دیویے سن سکون نہیں ہوندا ایک بندہ ساڈے پتر نوں اگر تھپڑ مار دیوے اسی جدوں تک اودا بدلہ نہ لویے سن چین نہیں ہوندا اج جا کے تھانے کچہریاں دے اندر لڑائیاں تے مقدمے نوں ویکھو نکیاں نکیاں گلاں تے لڑائیاں شروع ہونیاں نے بددیاں قتلاں تک بیر ٹر ویندے نے لیکن ساڈے آقا ایسا سبق لے کے آئے نے او تنگ کرنے والے او پتھر مارنے والے میرے آقا دے سامنے سر جھکا کے کھلوتے ہوئے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم انہاں کو پوچھ دے نے اے مکے والیو دسو تے صحیح تہاڈا کی اندازہ ہے کہ اج میں تہاڈے نال کیسے سلوک کراں گا انہاں نظرانیاں کیتیاں ہوئیاں نے شرمندہ ہو گئے نے اپنی پرانیاں حرکتاں نوں یاد کر کے کہندے نے ساڈیاں حرکتاں تے اس قابل نے کہ ساڈے ٹکڑے ٹکڑے کر دتے جاون تے تاں وی کوئی نا انصافی نہیں ہوے گی
لیکن سن اتنا پتا ہے انت کریم بن کریم انت کریم بن کریم انت کریم بن کریم اے عبداللہ دے بیٹے اے آمینہ دے لال تو آپ بھی کرم کرنے والے ہو تہاڈا سارا خاندان کرم کرنے والا ہے سن تہاڈے تو معافی دی توقع ہے کرم دی توقع ہے شیلر کالونی والے ہو اس میں بڑے پاک اندران والے ہو میں اپنی ماں بہنوں کو بھی یہ سبق دینا چاہنا اللہ دے معبودا یہ اسوہ حسنہ سکھانا چاہنا نکیاں نکیاں گلاں نہ لے کے آج اسی اپنے دلاں دے اندر نفرتاں دے پہاڑ پیدا کر لینے آ سکیاں رشتہ داراں نال بول چال بند کر لینے آ اپنے ماں جویاں دے نال اساں دیواراں کر کے اسی بول چال ختم کر لینے آ لیکن آؤ میلاد والے آقا دا پیغام کیے کملی بلکہ تڑی بھی جتی ہوئی آئی ان تے ڈر انج لگا نا آج سارے بھی معافی مل گئی نا میں تے ضرور کچھ نہ کوئی سزا مل سی وہ آیا توجہ کرنا عثمان بن طلحہ میرے کریم آقا دے سامنے آ کے کھلو گیا رنگ اڑے پہنے جسم کمدا پیا ڈرے ہویا ہے حضور نے فرمایا عثمان یاد کر میں تن کی آکھے آئی اے دیکھ لے اللہ نے چابی محنت عطا کر چھڈی ہے آئیے برادران گرامی قدر ہن سرکار نے فرمایا پہلی گل پوری ہو گئی ہے چابی اللہ نے محنت عطا کر دیتی ہے ایک کعبے دی چابی ملنا کوئی چھوٹا جہا اعزاز نہیں ہے اللہ کا گھر خانہ کعبہ جڑا ساری کائنات دے مسلماناں دا قبلہ ہے جدی طرف منہ نہ کریے تے نماز